آج ناموس رسول دی گل کرو، لوگ کہتے ہیں مولانا سیاسی گفتگو کر رہے ہیں، یعنی 50 سال تک مسیطہ نماز دی، کہتے ہیں مولانا صاحب نماز کی بات کرو. میں کہا جی سرکار نے نماز بھی پڑھی تے حضور بدر وچ بھی گئے، احد وچ بھی گئے، حنین وچ بھی گئے، صحابہ یمامہ وچ بھی گئے. 200 توجہ 72 جنگاں بندیاں جڑا حضور دی ظاہری حیات وچ لڑیاں گئیاں. 47 سرایا جڑا حضور نے روانہ صحابہ کیتے تے خود نہیں گئے، اس جنگ نو کہندے سریہ، جس وچ حضور خود جان اس نو کہندے غزوہ. 27 غزواتن تے 47 سرایاں، یہ 72 جنگاں بندیاں. انہاں وچ کل صحابہ جڑے شہید ہوئے نا انہاں دی تعداد 259 ہے. کتنی؟ ہن میں ناموس رسول تے جڑی گل کرن لگا، جنگ یمامہ ختم نبوت تے جڑی جنگ لڑی گئی، اج مرزائیاں نال لوکاں دیاں یاریاں، مرزائیاں نال دوستیاں، مرزائیاں نال لین دین، جڑے حضور دی ختم نبوت دے منکرن. جنگ یمامہ حضور دی ختم نبوت دی خاطر لڑی گئی. مسلمہ کذاب لشکر لے کے آ گیا 40,000. سیدنا صدیق اکبر اپنا بنایا ہوا قانون خود توڑیا. پہلے جدو خلیفہ بنے تو آپ نے فرمایا آج تو بعد کوئی بدری صحابی کسی جنگ وچ نہیں جائے گا، کوئی بدری صحابی نہیں جائے گا، حضور دے تبرکات اسی زیارت کریں گے. جدو حضور دی ناموس دا مسئلہ پیدا ہویا تے بنایا ہوا قانون خود توڑ دیتا صدیق اکبر نے. فرمایا ہن بدری ہوے یا غیر بدری ہوے یمامہ پہنچے. تے پتہ ہے حضور دی ختم نبوت دی خاطر جڑی جنگ لڑی گئی 1200 صحابہ شہید ہوئے. 72 جنگاں وچ 259 صحابہ شہید ہوئے. انہاں وچ 700 تو تے حافظ تے قاری صحابہ سن، 11 وچ بدری صحابہ سن. تے اتنی وڈی حضور دی ناموس دا مسئلہ ہے جڑا آج مسلمان جن مرضی ہوندا رہے. نہیں جی میں تو نماز پڑھ لیتا ہوں، میں کہہ دیتے تو بخشش ہی نہیں. آخر تے سوال ہی حضور دے بارے، قبر وچ تیسرا سوال نماز دے بارے، تیسرا سوال ہی رسول اللہ دے بارے. پہلا سوال ہے مر ربوں کا، دوسرا سوال ہے مادینوں کا، تیسرا سوال ہی حضور دے بارے. اے ہے بھی گزشتہ زندگی دے بارے. قبر وچ یہ سوال نہیں ہونا ہے کونن، اے ماضی استمراری ہے. ما کنت تقول فی ھذا الرجل. دس ہوئے اے جڑے نبی سامنے جلوہ گرن دنیا اتے انہاں نال کتنی وفا کیتی ہے، انہاں دے بارے تو کی کردا رہندا سی، کی کہندا رہندا سی؟ اے آخری سوال ہے. توجہ.